غوث پاک کی شان جانتے ہیں کیا ہے؟ اول علماء، صوفیاء، عرفاء، کاملین، صالحین آر یونانیمس ان اگریمنٹ، دے آل ایکسپٹ دیٹ دا مقام آف غوث اعظم از غوث اعظم درمیان اولیاء، چون محمد درمیان انبیاء. دا رینک اینڈ اسٹیٹس آف شیخ عبد القادر جیلانی، فیمسلی نون ایز غوث اعظم امانگس دا اولیاء، از لائک دا رینک آف آور نبی امانگس دا انبیاء.